اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اللہ دی زمین دے اوپر رب کائنات نے سب نالوں اعلیٰ جماعت بنائیے انبیاء دی جماعت تو بعد رب کائنات نے سب نالوں اعلیٰ جماعت بنائیے میرے نبی کریم دے صحابہ دی جماعت دے ہوئے تاندلے مندی دے رہنے والو اردہ گرد تو آنے والو میرے نبی نال پیار کرنے والو میرے نبی دے بیلیاں نال پیار کرنے والو میرے نبی دی اہل بیت نال پیار کرنے والو میرے نبی دیاں بیویاں نو ماوا مننے والو مسلمانوں رب کائنات نے قرآن کریم اندر ایک جگہ دے نہیں تقریباً 750 تو زیادہ آیات مبارکہ نازل فرمائیاں میرے نبی دے بیلیاں دی شان اندر میرے نبی دے بیلیاں دے مقام اندر میرے نبی دے بیلیاں دی عزت اندر میرے نبی علیہ السلام دی بیلیاں دی مقام اور بلندی دے اندر رب کائنات نے قرآن کریم نازل فرمایا اوے کائنات والیو میرے نبی دا جیڑا بھی صحابی ہے ابو بکر ہوئے حضرت عمر ہون حضرت عثمان ہون حضرت علی ہون حضرت طلحہ زبیر امیر معاویہ جننے بھی صحابی نے ہر صحابی دی شان اپو اپنی لیکن ہر صحابی دی شان اندروں سب نانو بڑی شان ہے کہ رب کائنات نے انہوں میرے نبی دا صحابی بنایا بولو کی بنا گئے جڑے بول سکتے ہو بولو کی بنایا ہے اللہ نے میرے نبی دا صحابی بنایا ہے ابو بکر دی سب نالوں بڑی شان ہے اللہ نے ابو بکر نو نبی دا صحابی بنایا عمر دی سب نالوں بڑی شان ہے اللہ نے عمر نو نبی دا صحابی بنایا عثمان دی سب نالوں بڑی شان ہے اللہ نے عثمان نو نبی دا صحابی بنایا علی دی سب نالوں بڑی شان ہے اللہ نے علی نو نبی دا صحابی بنایا حسنین دی سب نالوں بڑی شان ہے اللہ نے نبی دا صحابی بنایا مومنوں رب کائنات نے میرے نبی دے بیلیاں نو شانہ دیتیاں نے جڑیاں میرے نبی تو پہلے انبیاء تو علاوہ اللہ نے کسے ہور نو نہیں دیتیاں قیامت تک اللہ نے کسے ہور نو دینیاں بھی نہیں جس بندے نے امام دی حالت دے اندر میرے نبی دے چہرے دا دیدار کر لیا رب کائنات نے اس بندے تے اپنی جہنم دی آگ نو حرام کر دیتا آمینہ بلال فرماندے نے مومنوں جس بیلی نے مینوں امام دی حالت اندر ویکھیا اللہ نے اس بندے تے جہنم دی آگ نو حرام کر دیتا جن نے مینوں ویکھن والے نو ویکھیا یعنی میرے بیلی نو امام دی حالت اندر ویکھ لیا رب کائنات نے اس بندے نو بھی جہنم دی آگ تو آزاد کر دیتا آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو میرے نبی علیہ السلام نال پیار کرنے والو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ میرے نبی علیہ السلام دے پیارے پیارے داماد نے میرے نبی علیہ السلام دے رشتے دار بھی نے اللہ اکبر اللہ ذو رہن دا لقب پان والے واقعے فیل تو تقریباً 6 سال بعد حضرت عثمان دی ولادت پاک میرے نبی علیہ السلام دے پیارے داماد تقریباً 34 سال دی عمر دے اندر حضرت عثمان نے حضرت ابو بکر دی دعوت دے کلمہ پڑھے آؤ مسلمان ہوں گے میرے نبی علیہ السلام دے صحابی بن گئے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اوے مومنوں میرے نبی کریم نے فرمایا حضرت لوط علیہ السلام تو بعد اللہ دی زمین تے اللہ واسطے اے پہلا جوڑا ہجرت کرنے والا یعنی میرے نبی دی بیٹی تے سیدنا عثمان نے اللہ واسطے ہجرتاں کیتیاں اے پہلے مکہ پاک تو حبشے دے اندر گئے نے پھر حبشے تو مدینہ پاک گئے نے پہلا جوڑا حضرت لوط علیہ السلام تو بعد اللہ دی سرزمین تے اللہ دی زمین تے حضرت عثمان نے میرے نبی علیہ السلام دی بیٹی رضی اللہ تعالیٰ عنہ پڑھو رضی اللہ تعالیٰ رضی
رضی اللہ تعالیٰ عنہ میرے عثمان نے دوریاں ہجرتاں کی تیاں کئی صحابہ نے مکہ تو ڈائریکٹ مدینہ ہجرت کی تھی لیکن میرے عثمان نے مکے تو پہلے حبشہ ہجرت کی تھی پھر حبشہ تو مدینہ ہجرت کی تھی آمینہ دلال علیہ السلام دا کلمہ پڑھنے والو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی علیہ السلام دا دورہ دماد جنگ بدر دا موقع آ گیا حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار نے میرے نبی دی بیٹی بیمار ہے آمینہ دلال فرماندے نے عثمان تسی مدینے دے اندر ہی رہنے مدینے دے اندر ہی رہنے میری بیٹی رقیہ دیاں تیمارداریاں کرنیاں نے میری بیٹی رقیہ دا خیال کرنے اللہ دے نبی جی لوگی گلہ کرنگے عثمان کیوں نہیں جنگ دے اندر گیا عثمان نے بہانہ تلاش کر لیا ماد اللہ میرے نبی فرماندے نے عثمان لوگی گلہ کر دے رہن لیکن میں اللہ دا نبی تینوں کہہ رہا ہوں میری بیٹی دیاں تیمارداریاں کرنیاں نے رب کائنات تینوں کر بیٹھے ہوں جنگ بدر دا ثواب دے گا ہن جنگ بدر دے اندر شریک ہون والے میرے نبی علیہ السلام دے بیلی جننے بھی بیلی نے 313 انہاں دے بارے اللہ کریم نے اعلان فرمایا میرے سونے اپنے صحابہ نو کہہ دے وہ آج تو بعد کوئی نیکی کرن تے پاویں نہ کرن کوئی گناہ کرن تے پاویں نہ کرن جو مرضی کر دے رہن رب کائنات نے تیرے بیلیاں دے ناویں جنت نو لا دیتا آمینہ بلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو میرے نبی علیہ السلام بیٹھے ہوئے نے اللہ دے نبی علیہ السلام نے اعلان فرمایا آمینہ دے لال فرماندے نے بیلیو ہے کوئی میرا یار ایسا جڑا اللہ دی راہ دے اندر 100 اونٹ خرچ کرے میں جنت دی ضمانت دینا واؤ حضرت عثمان کھڑے ہو گئے اللہ دے نبی جی میں دینا واؤ پھر میرا عثمان بہ گیا میرے نبی فرماندے نے ہے کوئی میرا یار ایسا جڑا اللہ دی راہ دے اندر 100 اونٹ خرچ کرے حضرت عثمان پھر کھڑے ہو گئے اللہ دے نبی نے پھر اعلان کیتا حضرت عثمان پھر کھڑے ہو گئے اللہ دے نبی نے پھر اعلان کیتا حضرت عثمان پھر کھڑے ہو گئے مومنوں میرے نبی علیہ السلام نے ایک موقع تے حضرت عثمان نو 7 واری جنت دیاں خوشخبریاں سنائیاں 7 واری جنت دیاں خوشخبریاں سنائیاں آقا فرمانے نے ما ذرہ عثمان ما عامل بعد اليوم او عثمان آج تو بعد کوئی نیکی کر دے پاویں نہ کر اللہ نے تینوں جنتاں ضرور دینیاں نے اما جی فرماندیاں نے ایک دن اللہ دے نبی گھر دے اندر بیٹھے ہوئے نے میرے نبی گھر دے اندر بیٹھے ہوئے نے حضرت ابو بکر تشریف لے کے آئے میرے نبی علیہ السلام لیٹے رہے نے حضرت عمر آئے نے میرے نبی لیٹے رہے نے جدوں حضرت عثمان آئے نے میرے نبی علیہ السلام اٹھ کے بہ گئے اپنی پنڈلی تے کپڑا ٹھیک فرمایا اما جی فرما دیاں نے لوگو ابو بکر بیٹھے چلے گئے عمر بیٹھے چلے گئے عثمان بیٹھے چلے گئے لیکن جدوں میں حضرت عثمان دے جان تو بعد آمینہ دے لال محمد صلی اللہ علیہ وسلم نو پوچھے آؤ اللہ دے نبی جی ابو بکر آئے نے تسیوں میں بیٹھے رہے ہو عمر آئے نے تسیوں میں بیٹھے رہے ہو جدوں عثمان آئے نے اپنی پنڈلی تے کپڑا ٹھیک کر لے آؤ ابو بکر وری پنڈلی نو کیوں نہیں ڈھکے آؤ عمر وری پنڈلی نو کیوں نہیں ڈھکے آؤ آمینہ دلال فرمان دینی ہے شان جندے کولو آسمان دے فرشتے حیا کر دینے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حیا کیوں نہ کرا میرے نبی فرمان دینے میرے کول فرشتیاں دی ایک جماعت بیٹھی ہوئی ہے حضرت عثمان دا کولوں دی گزر ہویا اللہ دے نبی علیہ السلام فرمان دینے لوگو اے فرشتیاں دی جماعت نے منو آکھے اللہ دے نبی جی اللہ دے آسمان دے فرشتے تو آڈے عثمان دی عزت کر دینے تو آڈے عثمان دا احترام کر دینے نالے اللہ دے نبی جی
آسمان دے فرشتے بھی عثمان کولو حیا کردے نے میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام عید کر کے حضرت عثمان دا دیتا ہویا مال اپنے ہاتھ دے اندر پکڑیا ہوئے میرے نبی عثمان دے دیتے ہوئے مال نو کدی ادھر سٹ دے نے کدی ادھر سٹ دے نے نالے میرے نبی دعاواں کر دے نے مال گا میں عثمان تے راضی ہاں اللہ تم ہی آسمان تے راضی ہو جاؤ